سچی دسی اپنے مرید قادری دا کتنا شامل بندا ہوئے گا. اس حضرت غوث پاک نے فرمایا نو ہاتھ لاویں شاہ مسلماناں دے ظالم منڈے ہاتھ قریب کیتا. حضرت عبد القادر جیلانی اپنے مرید نو آکھے ظالم گردن اڑا دے تاکہ زمانے نو پتہ لگے جڑا بیٹی دی عزت لٹے انہوں زندہ رہن دا حق کوئی نہیں. بیٹی اس مسلمانہ دے منڈے نو ترس نہیں آیا کڈ کے تلوار دے خامت دی گردن اڑائیے. ہن بچی رو رو کے مڑ مڑ پیچھے ویندی ہے. اے مسلمانہ دا منڈا دا بس مر گیا خامد نو وینیے روندیاں اکھاں تڑپ دین. فرمایا ظالماں میں خامد نہیں ویندی میں تا بڑ بڑ کے شامل ویلی. مسلمان فاسق ایک ہندو لڑکی دا عاشق ہو گیا. روزانہ چھت تے کھڑو کے ہندوان دی کڑی نو ویندا. وہ لڑکی بڑی سیانی نکلی انہیں خامد دعا کیا مسلمانہ دا منڈا بڑا ویندا. انہیں کہا چلیے اپا ماڑے بندے ہیں لڑ تا سکدے سیرہ لاؤ بندے ستے پہلے کہ جاگ رہے ہو چل سیرہ لاؤ. اچھا تو پھر کی کریے. انہیں کہا طریقہ میں دسنا آپ میاں بیوی پنڈ چھڑ دیئے تے نہ کوئی ویکھے گا تے نہ لڑائی ہوئے گی. رات دی تاریکی ادھر میاں بیوی رات دے تاریکی ایک سامان بنیا جہاں پنڈی چو نکلے پچھوں کسے نے مسلمانہ نو دس دیتا او ظالمان جس لڑکی نال تینوں پیار ہے وہ لڑکی پنڈ چھڑ کے جا رہی ہے. رات دی تاریکی تلوار ہاتھ وچ پکڑی جا کے ہندو میاں بیوی نو جنگل وچ روک کے آندا رک جاؤ. ادھر مسلمانہ میاں بیوی کمبل ہندو میاں بیوی کمبن لگ پے. مسلمانہ دے منڈے تلوار پکڑ کے آکھیا او میری محبوبہ آ جا آج میری سواری تے آ جا. بچی تڑپ کے آندی ہے ہندوواں بے غیرت نہیں آ نال میرا خامت موجود ہے دس میں تیرے نال کے میں آواں. انہیں کہا گلنا دو نے یا آ جا یا تیرے سائیں دی گردن اڑاواں گا. ان بچی مجبور ہو گئی دے قریب آ کے آندی او ظالماں میرا سارا میرا خامدے نو ماری نا چلو میں تیرے نال آ جانی ہاں پر ذرا ایک ضمانت دے. ہندو منڈان مسلمان منڈان دا قاضی ضمانت. انہیں کہا میں ہندو ہاں تو مسلمان ہے تواڈا ایک پیر ہے جدا نا دستگیر ہے. ہاں تواڈا ایک پیر ہے جدا نا دستگیر عبد القادر جیلانی ہے. غوث پاک دی ضمانت دے تو میری عزت نہیں لٹے گا. وہ مسلمانہ دے فاسقہ کا ٹھیک ہے مر گئے غوث پاک کنے بچانا تینوں جا تینوں ضمانت دیتی جا بچی خامد نو آندی ہے ڈاڈیاں دی ضمانت تے چلنیاں. خامد دی سواری کو اتری اے دی سواری دے قریب گئی جہاں بیٹھی. اس مسلمانہ دے منڈے نو ترس نہیں آیا کڈ کے تلوار دے خامت دی گردن اڑائیے. ہن بچی رو رو کے مڑ مڑ پیچھے ویندی ہے. اے مسلمانہ دا منڈا دا بس مر گیا خامد نو وینیے روندیاں اکھاں تڑپ دین. فرمایا ظالماں میں خامد نہیں ویندی میں تا بڑ بڑ کے شامل ویلی. ادھر سال منڈے نے جنگل جا کے جو مسلمان بیٹی دی عزت لٹن دا ارادہ کیتا ہاتھ بچی دے جسم دے قریب کیتا. آخری 2 منٹ میں نہ برداشت کرنا میرے بھائیوں گل ضائع نہ کرنا. بچی دے جسم دے قریب ہاتھ کیتا بچی کم کے اکھاں بند کر کے دی بغداد دے راجا
او بغداد دے راجا اچھے جنگل وچ میری عزت بچان والا باپ بھی کوئی نہ میری عزت بچان والا میرا ویر بھی کوئی نہ اے عبدالقادر میں تیری ضمانت تے آئی ادھر بچی تڑپ گئی ہے اکھاں بند کر کے آندی ہے شاہ جیلانی سبحان اللہ ہن مولوی نو نہ ویکھو ہن تار حضور غوث پاک نال جوڑو چھڈو پر آئے تھے شاہ جیلانی محبوب صبح میری خبر لیو جٹ کر کے ادھر جدو بچی تڑپی بغداد رک کر کے آدھی بابا جی میں توڑی ضمانت آئی ہاں بابا جی ویکھو میرا خامد بھی مار آیا ہے جا بچی دے جسم پہ قریبات کیتا سنی وعدہ پتر بولے گا سامنے پیرے پیران حضرت عبدالقادر جیلانی آئے لیں غوث پاک آئے لیں حضرت عبدالقادر جیلانی آئے لیں پر میں بیٹی لے میری چدر سر تے رکھ آئے ظالمہ میں دازہ میں لایا انہیں آکھا بابا جی تسی فرمایا تینوں پتہ نہیں میں دازہ میں لایا ہن جنہ کو وجود اچ زور ہوئے ہونا زور لا کے اگلے جملے دا استقبال کرے جے خیرات غوث پاک دا صدقہ ملے گی سن لو میری گل فرمت بچی رو کے آندی ہے بابا جی میں تواڈی ضمانتیں آئیاں سامنے پیرے پیران میرے میران خود تشریف لیا کے فرمایا پیچھے ہٹ جا میں دا زامن آیا وا او دل وچ غوث دی محبت رکھن والے او جیڑا ہندو کڑی دا زامن بنے میں نہ سچی دسی اپنے مرید قادری دا کتنا سامن بندا ہوئے گا اس حضرت غوث پاک نے فرمایا نو عدل لاوی شاہ مسلمانہ دے ظالم منڈے ہاتھ قریب کیتا حضرت عبدالقادر جیلانی اپنے مرید لو آکے اس ظالم گردن اڑا بے تاکہ زمانے نے پتہ لگے جڑا بیٹی دی عزت لٹے انہوں زندہ رہن دا حق کوئی نہیں مسلمانہ دے ظالم منڈے دی گردن اڑی چدر کندے تے غوث اتاری روندی تھی دے سر تے رکھ نہ رو میں تو انہوں آکھا تکڑے ہو جو سبحان اللہ اگلی واسطے نہ رو بچی رونا بند کر دے سسکیاں لیندی بچی غوث دے قدمہ چبے کیاں دیئے بابا تیرا ڈیرہ وسے بابا جی توڑا بغداد وسے بابا جی توڑا آستانہ وسے اے بابا جی توڑا شہر واسطہ روے فارسی صاحب بچی قدمہ چل دی بابا جی کہ بغداد چو آکے عزت بچا سکتے ہو پھر بغداد چو آکے میرا خامد بھی اٹھا سکتے ہو تحقیق نعرہ غوثیہ تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر علماء حق اہل سنت ادھر طلب کے بتیاں بھی ہے بابا شہ بغداد جو آگے میری عزت بچا سکتے ہو پھر بغداد جو آگے میرا مریا خامد بھی اٹھا سکتے ہو وہ جے ہندو کڑی یقین نال میرے عبدالقادر نو سجدے میرے غوث فرمایا بیٹی رونا بند کر دے چل دس تیرا خامد کتے وے اگے بچی پچھے دستگیر ٹر دے جائیں اس جنگل چ گئے نے ویکھیا تے دھڑ کتے سر کتے غوث پاک دے سامنے چیخ ماری بیٹی نے فرمایا پتر تو جان دی نہیں ہے میرا نام عبدالقادر فرمایا رونا بند کر دے خامد دا سر قریب کیتا فرمایا کم بے اذن اللہ چپ او اللہ
دے حکم نال کھڑا ہو جا ہن وارسی صاحب جدوں بچی دے ویکھیا خامد کھڑا ہویا خامد حیران ہو کے آندا او میری زوجہ تو کدھر ہے او میری زوجہ میرے کپڑے میرا خون میرے ایک ہی ہے بچیاں دی چپ کر پیر جناں دے کامل با گل کوئی بھی نہیں بس پیر جناں دے توجہ کروا دیا دے پیراں لے جیدہ پیر کامل ہوئے گا وہ بولے گا جڑا لکھ سے ملنگ دا ہویا انہوں پتہ ہی لگنا پیر جناں دے کامل باہو پیر جناں دے سارے پڑھو پیر جناں دے کامل باہو پیر جناں دے کامل باہو پیر جناں آؤ پھر رل کے قوالی کریے پیر جناں دے کامل باہو پیر جناں شاباش پیر جناں تے کامل باغ پیر جناں دے پیر بولو چلو محفل لگا لنگی اور تواڈیاں سوچاں تو انہیں نہ کیتا کرو پیر ضلع دے کامل باہو پیر ادھر بچی طلب کے آن دیا چپ کر دس پیر ضلع دے اوے کامل باہو اوہی کتی لگ دے تر کے یہ ہے غوث پاک علمی مقام دیکھو تو کیا کہنے یہ کرامت دیکھو سراپا کرامت عبدالقادر